اساں گناہگاراں تے تینو عربی سلطان دا واسطہ ہے آمین آمین یہ ساڑھے بہت پیارے سائیں آئے بیٹھے مہینہ دے بزرگاں دا کلام پڑھدا میں کوئی 2001 وچ اودیاں 4 رہنا سائیں میں نو تواڈی دعا نال یاد آ گئی ہیں سائیں اصغر سائیں جاں او فرمیندے ہن رب کرم چکر اساں گناہگاراں تے تینو عربی سلطان دا واسطہ ہے یا واسطہ ہے غازی عباس دا مولا یا شیر مردان دا واسطہ ہے جڑی روندی رہی گھر دے وچ بہ کے او دے گھر ویران دا واسطہ ہے اساں سارے نو پاک نمازی بنا مالکا تینو بلال دی اذان دا واسطہ ہے ساڑے بچے قاری قرآن بن جاویں تینو نوکے سینان دا واسطہ ہے اس محفل تے پھل پھل لگ جاوے میرا اللہ تینو شبیر جوان دا اے تسی آکھنا ہی بیٹا شبیر جوان دا شاباش بیٹا ماشاءاللہ شبیر جوان دا ماشاءاللہ شبیر جوان دا واسطہ ہے کیڑا شبیر ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ جی اللہ توڑے حد سلامت رکھے این ہے تے غین کہیں نہیں دکھ ٹھیرن تے چین کہیں نہیں اس بندے نوی پتھر سمجھی جین دے دل وچ حسین کہیں نہیں جین دے دل وچ حسین کہیں نہیں حضرت چلے معراج کو بلغ العلا بکمال ہی اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمال ہی قرآن با اخلاقش گوا حسنت جمیع خصال ہی صدقن یقیناً راسخن صلو علیہ وآلہ سارے مل کے پڑھو اللہ